ناظرین، ایشیائی ترقیاتی بینک نے پاکستان لئی 33 کروڑ ڈالر دا قرض منظور کر دتا اے۔ ایہہ قرض دوجے پاور ٹرانسمیشن سٹرینتھننگ پروجیکٹ لئی منظور کیتا گیا اے۔ منصوبے توں 500 کے وی دی 292 کلومیٹر لمبی نئی ٹرانسمیشن لائن تعمیر ہوئے گی۔ اسلام آباد تے فیصل آباد دے اہم گرڈ سٹیشنز اپ گریڈ کیتے جان گے۔ منصوبہ 3200 میگاواٹ بجلی دی ترسیل وچ مدد کرے گا۔ ملک دا درآمدی ایندھن اتے انحصار گھٹے گا تے توانائی سستی ہو جائے گی۔ ایشیائی ترقیاتی بینک دے مطابق منصوبہ پاکستان نال مضبوط شراکت داری دی علامت اے۔ پاکستان دے توانائی شعبے وچ اصلاحات لئی تعاون جاری رہے گا۔ این جی سی نوں منصوبے دی ایگزیکیوٹنگ ایجنسی مقرر کیتا گیا اے۔ ناظرین، این جی سی نوں منصوبے دی ایگزیکیوٹنگ ایجنسی مقرر کیتا گیا اے۔ ایشیائی ترقیاتی بینک نے پاکستان لئی 33 کروڑ ڈالر دا قرض منظور کر لیا اے۔ ناظرین، اہم خبر اے، ایشیائی ترقیاتی بینک نے پاکستان لئی 33 کروڑ ڈالر دا قرض منظور کر دتا۔ ایہہ قرض دوجے پاور ٹرانسمیشن سٹرینتھننگ پروجیکٹ لئی منظور کیتا گیا اے۔ منصوبے توں 500 کے وی دی 292 کلومیٹر لمبی نئی ٹرانسمیشن لائن تعمیر ہوئے گی۔ اسلام آباد تے فیصل آباد دے اہم گرڈ سٹیشنز اپ گریڈ کیتے جان گے۔ منصوبہ 3200 میگاواٹ بجلی دی ترسیل وچ مدد کرے گا۔ ملک دا درآمدی ایندھن اتے انحصار گھٹے گا تے توانائی سستی ہو جائے گی۔ ایشیائی ترقیاتی بینک دے مطابق منصوبہ پاکستان نال مضبوط شراکت داری دی علامت اے۔ پاکستان دے توانائی شعبے وچ اصلاحات لئی تعاون جاری رہے گا۔